حضرت صوفی عبدالرحمن دین دا خدمتگار گیا، دین دے علم دی بن کے روشنی مسئلہ نو ہے سنوار گیا۔ حضرت صوفی عبدالرحمن، حضرت صوفی عبدالرحمن دین دا خدمتگار گیا، دین دے علم دی بن کے روشنی مسئلہ نو ہے سنوار گیا۔ حضرت صوفی عبدالرحمن، حضرت مولانا عبدالرحمن ایک درویش صفت انسان، حق دارائی سچ دا مسافر، خادم سنت قرآن۔